لو 7 روایت سنائیں، 8ویں سن لو۔ سنن نسائی سیاستہ دی کتاب شیعہ سنی پائیو، نبی پاک صاحب الاولاق نے سورہ توبہ دیاں آیتاں دے کے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے بھیجا، میرے ابا جی دے پرانے پیرو مرشد، پرانے مجمع چ ایسے مومن بیٹھے نے انہاں دے بھی پرانے مرشد ہوئی سن۔ انہوں نے آخیا چند آیتاں بسم اللہ پڑھو، انہوں نے آخیا حضرت ابو بکر نے آخیا کہ چند آیتاں سورہ توبہ دیاں لے جا تے کافراں دے سراں تے جا کے تلاوت کر، ننگیاں طواف نہ کرو، چٹکیاں نہ مارو، تاڑیاں نہ مارو وغیرہ وغیرہ۔ تے شیعہ سنی پائیو حضرت ابو بکر گئے آیتاں پڑھن واسطے، فاتبعہ بعلی، پیچھے نبی پاک نے مولا علی نو بھیج دیتا تے مولا علی نو آکھیا کہ ابو بکر کو آیتاں لے تے آپ جا کے کافراں دے سراں تے تلاوت کر۔ سنن نسائی چ لکھیا فن سارا ابو بکر بابا کئی بن، حضرت ابو بکر واپس آئے تے روندے ہوئے غم زدہ ہوئے نا کہ یا رسول اللہ پہلے منوں سورہ توبہ دیاں آیتاں دیتیاں تے پھر میرے کو واپس لائیاں۔ انازل فی شیئن، یا رسول اللہ کیا میرے بارے کوئی فرمان الہی نازل ہویا، حکم خدا آیا؟ نبی پاک فرمایا لا الہ انی امرت ان ابلغ وانا اخرج من اہل بیت۔ نبی پاک فرمایا نہیں ہوئے ابو بکر، اوے ابو بکر تیرے بعد جبریل میرے تے نازل ہوئے تے جبریل نے آکھیا اللہ تحفہ دیندا درود و سلام دا تے اللہ حکم پیا دیندا میرا سونیا محبوبہ کافراں دے سراں تے جا کے آپ جا کے سورہ توبہ دی آیتاں دی تلاوت کر، یا او مرد بھیج جڑا تیری اہل بیت وچوں ہے، یا جڑا پہ جڑا تیری اہل بیت، آپ جا کے تلاوت کر، یا او جڑا پہ جڑا تیری اہل بیت۔ او مسلمانہ جیڑا بندہ سورہ توبہ دیاں چند آیتاں کافراں دے سامنے نہیں پڑھ سکدا، پورے قرآن دا مبلغ کیویں بن سکدا، امت دا امام کیویں بن سکدا، رسول دا خلیفہ کیویں بن سکدا؟ ایک گل، دوسری گل علی اے دوسری گل کہ بابے ہوراں کول آیتاں کیوں لئیاں گئیاں، کیوں اہل بیت میں شامل نہیں سن، تے مولا علی دی ڈیوٹی کیوں لگی، کیوں اہل بیت میں شامل سن؟ پھر سمجھو مولا علی دی ڈیوٹی لگی کہ آیتاں دی تلاوت کر سورہ توبہ دیاں، کیوں کیوں اہل بیت میں شامل سن، تے بابے ہوراں کول سورہ توبہ دیاں آیتاں کیوں لئیاں گئیاں، کیوں اہل بیت میں شامل؟ میں پاک رسول دا فرمان تانوں سنایا، پاک مصطفیٰ فرمایا آیت تطہیر اسا پنجاں دے بارے نازل ہوئی، ابھی سید خدری کہندے نے آیت تطہیر پنج تن پاک دے بارے نازل ہوئی، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آیت تطہیر پنجاں دے بارے آئی، جناب ام سلمہ نے آکھیا آیت تطہیر پنجاں دے بارے نازل ہوئی، عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرما 9 مہینے آیت تطہیر دی تلاوت مصطفیٰ نے زہرا اور علی دے دروازے تے فرمائی، اور کسے دروازے تے نہیں، نبی دی بیویاں جو کسے دعویٰ ہی نہیں کیتا کہ آیت تطہیر ساڈی شان وچ نازل ہوئی، اہل بیت دعویٰ کرن تو پیچھے رہے نہیں۔ زید بن ارقم اللہ دی قسم چوک کے کہندا نبی دیاں بیویاں اہل بیت نہیں، تے سورہ توبہ دی آیتاں دی تبلیغ نے دس دیتا اصلی اہل بیت رسول کون۔ وہ گل سمجھے چاہیے؟ میں 8 روایتاں سنائیاں، ہوں میں تہاڈی توجہ دلانا آیت دے تطہیر دے پہلے لفظ دی طرف تمہید میں ختم کر دیتی ہے، یہ گلاں ضروری نے جڑیاں تانوں سنانی۔ اللہ نے اس آیت نو شروع کیتا ہے انما کلمہ حسر نال، اے 10-20 منٹ اور پڑھ لئیے جے تھکے نہیں بیٹھے تھے۔ اچھا چلو لفظ انما، اے انما کلمہ حسر ہے، شیعہ سنی پائیو کلمہ حسر کنوں کہیں دیں، میں سادہ لفظاں سمجھا دینا، اے لفظ انما قرآن دی جس آیت دے شروع چاہ جائے 10 دا جڑی شاہ آیت وچے غیران نل نہیں رال دی۔ اگر لفظ انما قرآن دی ایسی آیت دے شروع چاہ جائے جدے پٹواری صاحب کسے بھیڑی شاہ دا ذکر ہے تے آیت دسے کہ یہ جی بھیڑی شاہ کے ناتش کوئی نہیں، جے کسے چنگی شاہ واسطے لفظ انما آ جائے دسے کہ یہ جی چنگی شاہ کوئی نہیں۔ جی میں میرے خالق فرمایا بسم اللہ الرحمن الرحیم انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل شیطان، اللہ فرمایا شیطانی فعل دنیا تے ہور بڑے نے، لیکن جس طرح دا جوا شراب شیطانی فعل ایسا کوئی ہور نہیں۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، اللہ فرمایا حرام چیزیں دنیا تے بڑیاں، لیکن جس طرح دا مردار سور وغیرہ حرام ہے، جگ تے کوئی ایسی شے حرام نہیں۔ انما المشرکون نجس، نجاستاں پلیتیاں دنیا تے بڑیاں، لیکن جس طرح دا مشرک پلیت ہے، پلیتاں دا پلیت ایسا جگ تے کوئی نہیں۔ یہ لفظ انما نے دسیا، انما انا بشر مثلکم، بشر دنیا تے لکھا گزرنے آندا بھی ہون دے، لیکن جس طرح دا حسنین دا نانا بشر جگ تے ایسا بشر کوئی۔
یہ لفظ انما دسیا انما نو تے مقبلے وچ کھلا کے لا نرید منکم انتظام لا شکورا دعوتاں دنیا تے بڑیاں گزریاں لیکن جس طرح حسنین دی ماں زہرا دی دعوت جگ تے ایسی دعوت کوئی نہیں انما یخشی اللہ کا من بعد العلماء خوف خدا لوگ دنیا تے رکھ دے ہو سن لیکن جس طرح آل محمد خوف خدا رکھ دے نے کوئی ہور نہیں انما ولیکم اللہ ورسولہ الذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ مبارک ولی دنیا تے لکھ گزر نے آندا بھی ہون دے لیکن جس طرح اللہ رسول تو بعد شیعہ دا مولا علی ولی جگ تے ایسا ولی کوئی ایسا ہے تطہیر نمی اللہ پاک نے لفظ انما نال شروع فرمایا انما یرید اللہ خلی ذہبان قبر ساحل البائت ویطہرکم تطہیرا اللہ فرمایا پاک تے آدم تو لے کے عیسیٰ تک نبی بھی ہوئے نے لیکن جس طرح چادر تطہیر دے تھلے آن والے 5 پاک نے کائنات وچ انہاں دے جوڑ دا پاک ہی کوئی نہیں اللہ یا رسول اللہ یا اے آدم بھی پاک ہے، نوح بھی پاک ہے، موسیٰ بھی پاک ہے، عیسیٰ بھی پاک ہے، یحییٰ بھی پاک، زکریا بھی پاک۔ قرآن میرے سامنے غازی دا عالم گواہ ہے، جھوٹا بندہ افڑے نہ لٹھے، توجہ ہے میں قرآن تے ہاتھ رکھ کے کہنا 5 تن پاک ایڈے پاک نے نبیاں پاکاں دی لسٹ وچ 5 جا پاک نہیں اے 5 تن پاک صاحب کا نبیاں پاکاں نہیں رل دے کملی ماں دیا پترا انہاں نوں 9 مسلم شیخاں نال کی میرے لائی پھرنا ہے اللہ نے آیت تطہیر نازل کر کے دس دیتا ہے اہل بیت محمد ہور نے تے اصحاب محمد ازی کوئی شیعہ صحابہ تے منکر نہیں نبی دیاں وفادار بیویاں دا نام لینے اے نبی دے جڑے وفادار صحابہ نے ساڑھے سر دے تاج ہیں صحابہ نو میں ماننے جی میں اللہ دا پاک قرآن منوائے او میں نہیں مان دے جی میں مولوی فضل الرحمان فرمائے قرآن کسی نے والا کے آلہ مانیا قرآن کسی نے ادنا کے ادنا مانیا قرآن کسی نے جھکا کے جھکا مانیا قرآن کسی نے اچھا کے اچھا مانیا قرآن کسی نے مقلد کے مقلد مانیا قرآن کسی نے مجرک کے مجرک مانیا قرآن کسی نے قرار کے قرار مانیا قرآن کسی نے فرار آکھے فرار مانیا صحابہ نو میں مانیا جی میں اللہ دا پاک قرآن منوائے یاد رکھی مسلمانہ جی میں کتاباں وچ قرآن اے میں صحابہ وچ اہل بیت کائنات دی کوئی کتاب قرآن دا مقابلہ نہیں کر دی کائنات دا کوئی رضی اللہ میرے مرشد علی دا مقابلہ نہیں کر دی شان بچ حسنین دے بابے دا مقابلہ نہیں کر سکتا جب کتاباں میں قرآن حسین بادشاہ یا جب کتاباں میں قرآن میں صحابہ میں اہل بیت نہیں یہ بادی مومن پورے آلے کی فرق ہے نا کتاباں میں قرآن میں فرق ہے قرآن عرشوں آیا کتاباں ایتھے ہی بنیاں جمیں قرآن عرشوں آیا کتاباں ایتھے ہی بنیاں اسی طرح نور مصطفیٰ دے جوز دی حیثیت نال مولا علی عرشوں آئے باقی بندے پنڈا چوئی پھڑ تڑ کے بڑے بڑا علی یہ کتاب کتاباں میں قرآن میں صحابہ میں اہل بیت شیعہ سنی بھائیوں کی فرق نہ کتاباں میں قرآن میں قرآن دے بارے واضح قدرت ہوں بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ اللہ فرمایا قرآن اللہ دیو کتاب ہے جدے چ شک آوندا نہیں قرآن وچ شک آوندا نہیں دوجیاں کتاباں چ جاندا نہیں میرے مولا علی چ شک آوندا نہیں یارے غیرے وچوں جاندا نہیں جی جی میں ایتھے کوئی جنت دا بوا بند کرنا ہونا نہیں میں کہنا جڑے وفادار صحابہ نے بھائی شفقت و جنت وچ جان دے اہل بیت لے کے جان دے صحابہ قبر دے عذاب تو بچن دے 5 تن پاک قبر دے عذاب تو بچان صحابہ کوثر پین دے 5 تن پاک کوثر ایک صحابی جنت جا سکتا لیکن سجدہ شباب اہل الجنہ نہیں کہلا سکتا ایک صحابی کوثر پی سکتا لیکن ساقی کوثر نہیں بن سکتا ایک صحابی عبادت کر کے عابد بن سکتا لیکن زین العابدین نہیں بن سکتا ایک صحابی سجدے کر کے ساجد بن سکتا لیکن سید الساجدین ایک صحابی ایمان قبول کر کے ایماندار بن سکتا لیکن کل ایمان ایک صحابی دین قبول کر کے دیندار بن سکتا لیکن کل دین ایک صحابی علم لے کے بڑے شوق نال قلعے والے پاسے جا سکتا لیکن فاتح خیبر
ایک صحابی 4 بندیاں دے کہن نال سقیفے لک کے خلیفہ بن سکدا ہے، مگر 1.25 لاکھ دے مجمع وچ کسے نبیاں دے نبی کولوں اے نہیں کلوا سکدا۔ اللہم من کنت مولا ایک صحابی گھر بہ کے قرآن پڑھ سکتا ہے پر نوکے نیزہ تے قرآن۔ ایک جگہ ایک مہربان منو کہن لگا، ایک مہربان بھائی جی منو کہن لگا تسی کی 5 دن پاک تے اہل بیت دا ذکر کر دینے جو 5 دن پاک تے اہل بیت، منو کہندا تو بھی اہل بیت میں بھی اہل بیت، تو بھی اہل بیت میں بھی اہل بیت۔ میں کہا مولوی صاحب، حافظ صاحب، قاری صاحب، مفتی صاحب ساری دنیا اہل بیت بن جائے، تسی اہل بیت نہ بڑے کیوں؟ میں کہ اہل بیت ہونے جنہ تے صدقہ زکاۃ دا کھانا حرام ہے، جے تسی اہل بیت بن گئے انجے ہی بھوکے مر جاؤ گے۔ اہل بیت بن کے قربانی دیاں کھلاں کنے لینیاں؟ کچھ بندے آکھیا تسی شیعہ جو مرضی کر لو ساڑھے واسطے سارے ہی برابر ہیں۔ اے چاچا جی برابری دی گل ادو مجھے سمجھ آئی جدوں میں پہلی مدرسہ چکوال پڑھی جتھے حل واؤن والے نے ایک پاسے ٹگا جو ہے دوجے پاسے کھوتی، میں کہا تو ٹگے جوڑا جو کھوتیاں منو بندہ کہندا حیدری صاحب تسی مدرسہ پڑھو ساڑھے واسطے سارے ہی برابر ہیں۔ وہ تو مجھے سمجھ آئی ہے برابر والی گل کتھوں نکلی ہے برابری والی۔ تیسرا پارا پہلی آیت، تیسرا پارا پہلی آیت میرے خالق دا قرآن، میرے مولا دا فرمان۔ بسم اللہ الرحمن الرحیم، تلک الرسل فضلنا بعضکم علی بعض، اللہ فرمایا سارے نبی برابر نہیں۔ وہ بیٹھیاں قرآن دی زیارت کرا دیتی ہے، ثواب دا کام ہے۔ تلک الرسل فضلنا بعضکم علی، اللہ فرمایا سارے نبی برابر نہیں۔ جدو سارے نبی برابر نہیں، نبی دے گھوڑے بڑے بہن والے سارے برابر کیویں ہو گئے؟ یاد رکھی مسلمانہ، گرمی سردی برابر نہیں، دن رات برابر نہیں، بڑھا جوان برابر نہیں، میزبان مہمان برابر نہیں، ابو سفیان عمران۔ فضائل الصحابہ کتاب ہے، فضائل الصحابہ، فضائل الصحابہ کتاب ہے۔ محدث احمد بن حنبل نے روایت درج کی ہے، شیعہ سنی پائیو ایک مرتبہ خلیفہ دوم دے پتر ممبر تے کھڑے ہوئے تے صحابہ دی شان پڑھنا شروع کر دیتی۔ مجمع چ ایک مولا علی دے چاون والا بیٹھا سی، انہیں آکھیا اے عمر دیا پترا، جدوں ممبر تے کھڑوتا ہے تو صحابہ دی شان پڑھی، انہیں یا عبد الرحمن فالی علی دا نا تیری زبان تے نہیں چڑھدا؟ خلیفہ دوم دے پتر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے کہنے لگے آج کا میرا موضوع میرا ٹاپک صحابہ دی شان بیان کرنا، جڑے جڑے صحابی ہیں سن میں انہاں دی شان پڑھ چھڑی، علی کوئی صحابی ہے؟ کہندا علی بن اہل البیت لا یقاسم ہم، علی بن اہل البیت لا یقاسم ہم، علی صحابہ شامل نہیں، علی تے اہل بیت وچ شامل، میں صحابہ دے نال دا قیاس کیویں کراں؟ کہندا علی مع رسول اللہ فی درجتہ ہی، بندیا خدا دا صحابہ دی لسٹ وچ علی نو کتھے پیا لبنا، جتھے مصطفیٰ اوتھے جان مصطفیٰ۔ علی غیرہ نال کیویں رلدا ہے؟ علی عرشی دوجے فرشی، علی نور دی دوجے خاکی، علی درود و سلام دے وارث۔ اے تسی جمعے دے خطبیاں چ نہیں یہ لفظ سنیا؟ وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ، وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ، وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ۔ او مسلمانہ جی آل اصحاب ایک نے تے خطبیاں چ الگ الگ کیوں کہنا وَعَلَىٰ آلِكَ وَأَصْحَابِكَ؟ مسلمانہ تیرا آل اصحاب دا الگ الگ ذکر کرنا اس گل دی دلیل ہے، وچوں تو بھی مان گیا آل ہور نے اصحاب ہور۔